الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ السلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میری طرف تو آپ تحباب تمام محباب نو رمضان المبارک دی بڑی مبارک بات اللہ کریم دا صدحہ شکر کہ اس کا رب کائنات نے ایک مرتبہ پھر زندگی چا رمضان المبارک دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں سابق جمعۃ المبارک نو آپ احباب نے رمضان المبارک اور روزے دی فضیلت متعلق گفتگو سماعت فرمائی آج دا ساڑھا عنوان ہے روزہ اور اسار اسار دا معنی ہے وے کہ اگر ایک چیز میں نو بھی پسند ہے اور میرے مسلمان بھائی نو پسند ہے تو میں اپنی پسند نو اپنے بھائی دی پسند سے قربان کر دے ماں آسان الفاظ چرز کرنا کہ اپنے آپ نو تکلیف دے کے اپنے مومن بھائی نو آسانی پیدا کرنا آسانی دینا انہوں اسار کیا جاندہ ہے رمضان المبارک دے ماہ مکرم دے اندر سانو صرف روزہ رکھن دے حکم نہیں ہے اساں روزے دے سارے تقاضے بھی پورے کرنے نے انہاں وچوں ایک تقاضا اسار ہے اور اسار اسلام دا حسن ہے نبی کریم علیہ السلام دی ساری حیات طیبات اور آپ دی ساری تعلیمات اگر نچوڑ عرض کران تے او اسار نکلے گا
قرآن مجید فرقان حمیدی جڑی آیت مبارکہ پڑھی وہ بھی اسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. رب تعالیٰ نے فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. فرمایا وہ اپنی جانا تے دوسرے نو ترجیح دے دن، یعنی ایمان والے. اور ارشاد فرمایا کہ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. فرمایا کتنی بھی شدید محتاجی ہوئے اور اپنے نفس نو لالچ تو بچا کے رکھ دینے، اللہ فرماتا اولئک هم المفلحون، اے لوگ نے جڑے کامیاب لوگ نے. نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر ایک منگتا آیا. حضور دی بارگاہ چونے سوالی نے سوال کیتا، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں پکھا منو پکھ لگی منو کچھ عطا فرماؤ. سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اوہ جتو کوئی کدے خالی نہیں گیا، کیونکہ اللہ نے اپنے محبوب نے فرمایا وَأَمَّا سَائِلَ فَلَا تَنْهَرْ. محبوب جے کو سوالی آ جائے جھڑکنا ماری میرے محبوبہ. اللہ فرمایا سونے جو کچھ منگنا بھی انہوں عطا فرما دے. کوئی دنیا مانگے انہوں دنیا عطا کر، کوئی آخرت مانگے آخرت عطا کر. سونے کوئی دولت مانگے دا دولت دے، حسن مانگے دا حسن دے. سونے جے کو تیرے کو رب مانگے دا تو انہوں رب ہی عطا کر دے. سوالی آوے خالی نہ جاوے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ اٹھ کے کسی عرض کی تھی یا رسول اللہ میں نے بھوک لگی میں نے کھانا عطا کرو. اے بھی پتہ چل گیا کہ انہوں نے جدو کسی چیز دی ضرورت ہوندی سی تھی او دربار نبوت تے بارگاہ نبوت چی آندے سن. اپنی مشکلات دا حل اور آکے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چو لیندے سن. عرض کی تھی یا رسول اللہ بھوک لگی. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انہوں میرے گھر بھیج دے ہو تے میرے گھر جا کے تے عائشہ صدیقہ نو کہنا کہ انہوں کھانا کھلا دیو. مانگتا سائل رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اٹھیا تے حضور دے حجرہ مقدس مہمان خانے بھیجیا گیا. پتہ چلے آکے گھر وچ کھاون لی کچھ نہیں. دوبارہ جدو مانگتا نبی پاک دی بارگاہ چایا تے حضور نے اعلان فرمایا کوئی ہے جڑا آج اس منگتے نو کھانا کھلاوے. نبی پاک دیکھ صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے اٹھ کے کھڑے ہو گئے. عرض کہتی یا رسول اللہ آج اس مہمان نو میرا مہمان بنا دو، یہ میرا پرونا بنے گا، میں کھانا کھلاواں گا. اپنے گھر لے کے گئے. جا کے بیوی نو پوچھیا کہ نبی پاک دا مہمان ہے تے آج ساڈا پرونا بنے، کچھ کھاون لی ہے؟ بیوی نے آکھیا اپنے کھاون لی تے کچھ نہیں، ہاں بچیاں واسطے میں تھوڑا بچا کے رکھے. آکھیا بچیاں نو سلا دے تے کھانا مہمان واسطے رکھ دے. گرامی قدر حضرات، صحابی رسول نے ویکھیا کہ ایک بندے دا کھانا ہے، بیوی بھی ہے، خامد بھی ہے، مہمان بھی ہے، بچیاں نو بیوی نے سلا دیتا. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی تربیت ویکھو کہ جدو عین کھانے دا ویل آیا تے خامد نے بیوی نو فرمایا کہ چراغ بجھا دے، اندھیرا کر دے تے تو چراغ ٹھیک کرن دے بہانے اٹھ جامی. جب تک مہمان کھانا کھاندہ رہے تو چراغ ٹھیک نہیں کرنا تے روشن نہیں کرنا، تاکہ مہمان نو اے لگے کہ ماں بھی کھا رہے ہیں تے او بھی کھا رہے ہیں مگر سارا کھانا مہمان کھا جاوے. گرامی قدر حضرات، صحابی دی بیوی نے چراغ بجھا دیتا تے ٹھیک کرنے دے بہانے اٹھ گئی. اندھیرے وچ مہمان کھانا کھا رہا تے انہوں اے لگ دے کہ میں بھی کھا رہا تے میزبان بھی کھا رہے، مگر میزبان صرف ہاتھ ہلا رہا کھا نہیں رہا، سارا کھانا مہمان نے کھا لیا. جدو حضرت ابو طلحہ انصاری صبح نبی پاک دی بارگاہ چاہے نا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا چہرہ بڑا خوشی والا، بڑا خوش میرے نبی دے چہرے انور تے اظہار. کون ہے دیوالی ویکھ کے فرمایا ابو طلحہ راتی کی کر دا رہے ہیں؟ مہمانہ کی سلوک کی تھا. عرض کی تھی یا سید عالم صلی اللہ علیہ وسلم میں آ سلوک کر کے آیا. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے اس ویلے قرآن مجید کی آیت پڑھی. پڑھا بھائی؟ میں نے پتا ہے روزہ ہے پر میرا بھی ہے سبحان اللہ انج دی فرمانی ہے کہ پتہ لگے کہ روزہ دار کی میں سبحان اللہ کہہ دیں. ڈاکٹر صاحب امریکہ تو تشریف لے آئے نے،
ہن پاکستانی پر ساری زندگی امریکہ گزاری ہے ماشاءاللہ تے انگریزاں نو انگریزی پڑھائی ہے ساری زندگی یونیورسٹی دے اندر میرے نال کردے نے شدید قسم دی محبت تے کو تقریباً 6 مہینے بعد امریکہ تو مینوں ملن آؤندے نے سپیشل ملن واسطے جاندے نے 2-4 دن رہ کے میرے کو پھر واپس چلے جاندے نے تے اج مینوں فرما رہے سن میں سرپرائز دین آیا مینوں بھی ہونے ملے نے ہونی تشریف لے آئے نے تے انہاں جا کے امریکہ مینوں پھر فون کرنا ہوندا کہ آسی صاحب وہ تسی پچھلی مسجد چ تقریر کر دے سو تے سبحان اللہ بڑی ہوندی سی ہن نویں مسجد چ آئے ہوتے سبحان اللہ دی آواز تھوڑی آئی ہے روند نہ ماریا جے تے ہن اونچا جو سبحان اللہ بولو میں قرآن پڑھا بھائی تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ اولاد والی نے قرآن پڑھا فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ پروردگار نے ارشاد فرمایا جڑے اپنی جانان تکلیف دے لیندے نے آپ بھوکے رہ لیندے نے مگتا خالی نہیں جان دیندے اولاد والی نے صحابی نو فرمایا تو اپنے گھر وچ انج دا کام کردا رہے ہیں فرمایا اللہ تیرے تے ناز کردا رہیا فرشتے تیرے تے ناز کردے رہے نے نوجوانوں میرے نبی دی تعلیم دا اثر ویکھو صحابہ نے ویکھیا کملی والا انج راضی ہے کملی والے دا رب انج راضی ہے آپ بھوکے رہ لیندے نے بچیاں نو بھوکا رکھ لیندے نے مگر نبی پاک دا پرونا خالی نہیں جان دیندے اے میرے نبی دی تعلیم دا اثر ہے اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا اپنے مومن بھائی واسطے اپنی پسند نو قربان کر دے وے میرے نبی نے فرمایا سیدھا جنتی فرمایا سیدھا جنتی ہے جیڑا اپنے آپ نو تکلیف دے کے اپنے مومن بھائی دا خیال رکھے میرے نبی نے جدو مومن دی مثال دیتی سرکار نے فرمایا مسلمان انجیوں دے نے جی میں ایک جسم ہوندا ہے درد سر وچ ہوندا ہے درد اکھ وچ ہوندا ہے پر ساری رات اکھ بھی نہیں سوندی سارا جسم بھی بے آرام ہو جاندا ہے جسم دے ایک حصے دے اندر درد ہوے سارا جسم بے آرام ہو جاندا ہے فرمایا ایک مسلمان نو تکلیف ہوے سارے مسلمان محسوس کرن میرے نبی نے فرمایا مومن دی مثال مسلمان دی مثال فرمایا کہ جسم دی طرح نے کدھر فرمایا کہ عمارت دی طرح نے نبی کریم نے اپنی انگلیاں دوسری انگلیاں دے اندر ڈالیاں فرمایا جی میں عمارت دے اندر ایک اٹ دوسری اٹ نو مضبوط کر دی ہے اے جو مسلمان ایک دوجے نو مضبوط کر دینے اپنی انگلیاں چ ڈال کے فرمایا ایک مسلمان تکلیف دی اندر ہوئے سارے مسلمان طرف جان میرے نبی دی تعلیم دا نچوڑ اسلام دی تعلیمات دا نچوڑ نوجوانوں اج تیسرا دیاڑا اج رمضان دا تیسرا دیاڑا اج 3 رمضان المبارک اج سیدہ کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین حسنین دی امی جان مولا علی دی بانو میرے نبی دی اکھاں دا نور میرے نبی دے دل دا قرار حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا دا وصال پاک بھی ہیں آمد انہوں نبی دے بیٹی دے بیڑے دے بھی گل سنا دے ماں حسنین کریمین بیمار ہو گئے نوجوانوں مولا علی دے گھر میرے آقا پتہ لین واسطے بچیاں دا آئے کسے صحابی نے فرمایا مولا علی منت من لو سخنا سکھ لو اللہ دی بارگاہ چ نظر مان لو کہ اللہ تواڈے پتراں نو شفا دے مولا علی فرمان لگے میرے پتر ٹھیک ہو جان میں دن روزے رکھاں گا سیدہ فرمان لگیاں میرے پتر والے ہو جان دن روزے میں بھی رکھاں گی حضرت فضا بی بی فرمان لگیاں حسنین والو جان دن روزے میں بھی رکھاں گی حسنین کریمین فرما دین اللہ شفا دے وے تین روزے اسی بھی رکھاں گے اللہ نے حسنین شفا دیتی کل روزے دا ویلا آیا نبی دے گھر بالیا پانی دے نال روزہ رکھ لیا نوجوانوں سہری پانی دے نال کر لئی جڑ ویلے مولا علی مزدوری کر کے شام دا ویلا تھوڑے جے گلا لے کے آئے
سیدہ نے روٹی بنا کے دسترخوان سجایا این افطاری دا ویلا دروازہ کھڑکیا مولا علی نے پوچھا کون ہے آواز آئی مسکین آیا مولا علی نے سارا دسترخوان اٹھایا مسکین عطا کر دیتا نوجوانوں پہلا روزہ پانی نہ رکھیا پانی نال کھولیا دوسرا روزہ پانی دے نال سحری کر لئی این افطاری دا ویلا آیا دروازہ کھڑکیا مولا علی نے پوچھا کون ہے آواز آئی یتیم آیا مولا علی نے سارا لنگر اٹھا کے یتیم نو دے دیتا دوسرا روزہ پانی نال افطار کیتا تیسرا بھی پانی دے نال نبی دے گھر والے رکھے این افطاری دا ویلا آیا دروازہ کھڑکیا پوچھا کون ہے آواز آئی کہ قیدی آیا مولا علی سارا کھانا قیدی نو عطا کر دیتا نوجوانوں جدو تیسری دن دی نماز مغرب پڑھ کے مولا علی آئے سارے دے جسمہ دے اندر نکاہت کمزوری آ گئی ادھر نبی پاک بھی تشریف لے آئے کونین دیوالی پر مالی تن دل کی کردہ رہے آئے عرض کی تھی کملی والے سخاوت کردے رہے آئے نبی کریم نے فرمایا علی سخاوت تو اپنے بیڑے کردہ رہے ہیں اللہ قرآن میرے بیڑے اتار دہ رہے آئے عرض کی تھی کملی والے رب کی فرما رہے آئے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شَكُورًا کونین دیوالی نے فرمایا اللہ فرما دو جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دین کدے یتیم نو کھلا دین کدے قیدی نو کھلا دین نوجوانوں نبی دے گھر والوں دا حال جنہ نبی کولوں پڑھے آئے اس نبی دی سخاوت دے کیا کہنے اس نبی دے اثار دے کیا کہنے نوجوانوں عاشق تڑپ کے کہندا ہے خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے کرانے والے بڑے فیاض ہیں محمد کے کرانے والے یہ بڑے فیاض ہیں محمد کے کرانے والے نوجوانوں نبی تے نبی دی تعلیمات آیا سارے اج روزہ سارے رکھے آئے رمضان المبارک دا مہینہ آ گیا ہے سانو اسلام سبق کی دے رہے آئے اج ساڈا حال کی ہے ساڈا مال ساڈا کھانا فریجہ میں خراب ہو جائے ساڈا مال چوری ہو جائے ساڈی چیز گل سڑ جاوے اسی کسے نو نہیں دیوا گے اج مسلمان دی حالت ہو گئی اسی چاہنے میرا مال کسے غیر دے گھر نہ ہو جاوے کسے بکھے پیڑ دے اندر کھانا نہ چلا جاوے نوجوانوں پر اسلام کی کہہ دیں میرے نبی دا پیغام ہے آپ بکھا رہ لائے آپ تکلیف کٹ لائے اپنے مومن بھائی نو تکلیف نہ ہون دے نبی پاک دے صحابی حضرت عامر بن عقبہ میرے نبی دے نال سفر تے جا رہے نبی کریم اونٹ تے سوار نے غلام نے واگاں تے مہاراں پکڑیاں تھوڑی دور جا کے میرے آقا نے فرمایا تو اونٹ تے بیٹھ جاؤ واگاں میں محمد پکڑا تو اونٹ تے بیٹھ جاؤ اسلام دا سبق کی کائنات انج دی تاریخ کدھرے بکھا سکتا ہے کہ صحابی جدو ہاتھ جوڑ کے عرض کی تھی نہیں یا رسول اللہ
تسی اونٹ تے بیٹھو میں ہیں مانا. میرے نبی نے فرمایا میں حکم دے رہا نا چل اونٹ تے بیٹھ. منظر پھر کائنات دی نگاہ نے فطرت دی نگاہ نے ویکھیا صحابی غلام اونٹ تے بیٹھے تے نبی دے امام نے مہار پکڑی ہے. کو دے سکتا ہے میں دی مثال. کوئی امیر کوئی فیکٹری والا کوئی دولت والا اج ساڈا کی حال ہے. پر آ ویکھ اسلام دا میں تھوڑا جا سبق تانوں سنا لواں. میرے نبی دی چادر مبارک تھوڑی ذرا پرانی ہو گئی شکستہ ہو گئی. مائی آئی میرے نبی دی بارگاہ تے عرض کیتی یا رسول اللہ ویکھو میں تواڈے واسطے کیڑی سونی چادر بنا کے لے آئیاں تے واقعی بڑی سونی. صحابہ فرماتے نے مائی نے عرض کیتی یا رسول اللہ میرا دل کردا میں چادر تانوں آپ اڑھاواں آپ میں اوپر دیواں. میرے نبی فرمایا جی حضور نے مائی دا دل نہیں توڑیا. پرانی چادر مبارک اتار کے رکھ لئی. مائی نے میرے نبی دے اوپر جدو چادر دیتی صحابہ بھی کہنے لگ پہ یا رسول اللہ واقعی بڑے پیارے پہ لگ دے ہو بڑے ہی سونے لگ رہے ہو یا رسول اللہ. اچانک ایک صحابی اٹھ کے کھلو گئے عرض کر دینی یا رسول اللہ آ چادر منو نہیں دے دیں دے. میں نے پتہ ہے نا گلان تے سبحان اللہ ذرا ہاولی نکل دیئے کیونکہ بندے نو کیتیاں دا پتہ ہوں دے. صحابی اٹھ کے ڈاکٹر صاحب کھڑے ہو گئے تیرد کیتی یا رسول اللہ چادر منو دے دے. نویں چادر ہے بھی بڑی پیاری پہلی بار اوپر لئی ہے بھی تحفہ. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بس 2 گھڑیاں ٹھہر. میرے نبی گھر گئے وہ چادر مبارک اتار کے تے آپ نے اس صحابی نو بھیج دیتی. صحابہ نو بڑا جلال بڑا غصہ اس صحابی تے. فرماتے نو خیال نہیں آیا نویں چادر نبی پاک نو تحفہ ملی پہلی بار حضور نے لئی ایڈی سونی سرکار نو لگی تے تو رکھ لئی. تینوں پتہ بھی یہ سرکار انکار نہیں کر دے پھر کیوں مانگی. ہاتھ جوڑ کے صحابی فرمان لگے ناراض نہ ہو میرا ایک کوئی ارادہ سونی بڑی لگی ہے ایک باری یار دے جسم نہ لگ گئی ہے نا انہیں چادر منو مل جائے تھے میں اولاد نو وصیت کر کے مرنا کہ منو کفن ایسے محمد دی چادر دے دے آ جائے. میں تو اپنے کفن دا انتظام کیتا ہے میں تے اپنے کفن دا انتظام کیتا ہے. صحابی دی محبت سی پر میرے نبی دا اشار ویخ اج ساڈا کی حال ہے. اسی اے رمضان المبارک دا مہینہ آگیا نا تے بڑے سخی بنا گیا نا پتہ کی کرنا ہے جیڑا پچھلے سال والا سوٹ ہے نا جیڑا ہن میرے استعمال دے قابل نہیں رہا ایک گھر دے نوکر نو دے دیو ہے نا. میرا ہمسایہ غریب ہے نا او جڑے میری پچھلے سال والی جتی ہے نا او ہن میرے استعمال دے نہیں او پرانی ہو گئی ہے. منگتے نو میرے غریب ہمسائے نو دے دیو. او فلاں بندہ غریب ہے اسی ایڈے وڈے سخیاں کہ حاتم تائی دی قبر نو بھی لات مار رہے ہیں. اسی اپنی پرانیاں چیزاں لوگاں نو دے کے تے سخی بننا چاہ رہے ہیں. پر نبی دا پیغام کی یہ پرانی آپ رکھ نویں منگتے نو دے. اسار ہے دا نائے اور جے تینوں بڑا ہی سخی بنان دا شوق ہے تے کم از کم اتنا کر کہ میرے نبی نے فرمایا بہترین انسان ہووے مسلمان ہووے جو اپنے لی پسند کرے اوہی اپنے بھائی لی پسند کرے. یہ تو اپنے واسطے چنگا سوٹ پسند کرنا ہے تے جنہوں دینا چاہ رہے ہیں بھی تیرا بھائی ہے نا او دے واسطے بھی چنگا سوٹ پسند کر. یہ تو چاہنا ہے کہ انہوں کو سخی آکھے پھر لوگاں نو کتار اچھ اپنے بوئے تے کھڑا کر کے منگتیاں دی طرح نا یہ سخاوت نہیں ہے. مت تو یہ سمجھے کہ میرے دروازے تے بڑی لمبی لائن لگی ہے اور تا سارا دن پکھیاں لنگر خانہ سمجھ کے کھڑیاں نے کہ ایک پلیٹ چاول مل جان 1 کلو چینی مل جائے میرے بچیاں دا گزارا ہو جائے تو اپنے آپ نو سخی سمجھے کہ میرے دروازے تے بڑے منگتیاں دی کتار لگی ہو. ظالماں لوگا دی عزت نفس نو مجروح کر رہے ہیں اپنے نفس نو مضبوط کر رہے ہیں کہ میں بڑا سخیاں میرے دروازے تے منگتے کھڑے نے. اے تیرا احسان نہیں کہ تو انہوں نے دے رہے ہیں اے انہوں دا احسان ہے کہ تیرے مال دی میل کو چیل تے زکاة تے صدقہ تیرے کو لین آگے لین اور تیرا میل لین آئے نے مال دا
اونا دا احسان سمجھ جڑا تیرا میل اٹھامن آگے میں اونا دا احسان ہے کہ تو تے دنیا سنوار رہے ہوں تیری آخرت سنوار رہے ہیں اور کدے اپنے آپ اپنے گرے بانچ جھاتی پا کے امیروں ویکھو جنہ غریبانو تسی اپنے دروازے تے کھڑا کر کے رکھے ذرا سوچ تے صحیح اور رب جن نے انہوں تیرے بوئے تے کھڑا کیتا جے رب تینوں دے بوئے تے کھڑا کر دے وے اس ویلے تیرا کی حال ہوئے حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ منگتا آیا کو سفید پوشی تے انہیں رک کے دے اتے اپنا مقصد تحریر کر کے لکھیا کہ حضور میں نے فلان چیز چاہی دیئے امام حسن نے رکا پورا پڑھیا بھی نہیں جلدی جلدی فرمایا جو انہوں چاہی دے نا اے بھی نہیں پڑھیا کی لکھیا ہے چاہی دا کی اے بھی نہیں پڑھیا فوراں فرمایا جو انہوں چاہی دے انہوں فوراں دے دیو غلام عرض کی تیلہ جپار رکا تے پڑھ لو ہن دل دے کنہ نہ میری گل سنے آجے عرض کیتی گئی حضور رکا پورا پڑھتے لو فرمایا جنی دیر میں رکا پڑھ دے رہنے نے میرے سامنے ذلت نل کھڑیا رہنا ہے تے جے قیامت نو منو انی دیر رب دے سامنے کھڑا رہنا پہ گیا میرا کی حال ہو سی ایک لمحہ سوچیا کر جے قیامت نو تینو رب دے بوے انی دیر کھڑا رہنا پہ گیا تے جواب دینا پہ گیا تیرنا کی بنے گا میرے نبی دی تعلیمات کی نے تے اسلام دی تعلیمات کی ہے کہ منگتے نو دے سوال دے پہلے عطا کر دے سخیو نہیں ہوندہ جیڑا منگتے دے سوال دے بعد دے وے سخیو ہوندہ منگتے دے سوال دے پہلے دے دے وے اپنے گھر بلا کے رمضان چے سخاوت نہ کرے آجے جا کے گھر کرے آجے غریب دے گھر پہنچا کے کرے آجے او دے گھر پہنچا او تیری آخر سنوارے تیرا مال لے کے گرامی قدر حضرات اسحار کیے اپنے آپ نو تکلیف دینا تے آپ تکلیف دے کے مومن نو سکون پہنچانا اور صرف مال نہیں صرف کھانا نہیں اسحار کیے اگر بینک دے وچ کتار لگی نا بل تارن واسطے تے تیرے پیچھے کو وڈیرا ہے انہوں اگے کر دے بولو ابھی سارے اگر تو گڑی تے باسی چ بیٹھا ہے رکشے چ بیٹھا ہے تے ایک بندے دی جگہ ہے اپنے مومن بھائی نو بٹھا اسحار کیے اگر تسی شادی تے یا کسی دعوت کھانا کھا رہے ہو نا تے جڑا اچھا لقمہ ہے جڑا زیادہ لذیذ کھانا ہے چنگی بوٹی اس واسطے نہ اٹھا کہ میرا مومن بھائی کھا لے آئے سال آئے اسلام دا سبق اچھی چیز اپنے واسطے تے مندی دوسرے واسطے پسند کرنا اے اسلام دا سبق نہیں ہے اور میں دکھ دی رات تے میں پتہ میں اج ہاتھ رکھ بیٹھا رمضان شریف آ گیا نا اسی سخی بنندیاں کوششاں بڑیاں کر رہی ہیں مگر اسی اپنے نفس نو مضبوط کرنا ہے غریبان دی عزت نفس نو اسا مجروح کرنا ہے رمضان شریف ہے اپنے آپ نو سخی کہلان واسطے پر آ میں تینوں نبی دے بوے دیا گلہ سناواں اسلام نے سانو کیڑے سبق عطا کیتے آؤ او سکھیے میرا نبی تے او نبی ہے وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی برلانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں نبی دی نعت پڑھ دیں کادا شرمانا اللہ نے زبان دیتی اس واسطے کہ میرا تے میرے محبوب دا ذکر کریا کر اس سارے نے بچپن چ سکول چ بھی پڑھیا وہ نبیوں میں رحمت پڑھ لئیے رال کے سارے اچھا بولو ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے پڑھو وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی برلانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا
غریبوں کی برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا۔ نوجوانوں اللہ قرآن جب فرما رہے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ اللہ فرماندا اس ویلے تک تو نیکی بھلائی تقوی تک نہیں پہنچ سکدا جب تک میری راہ چ او چیز نہ دیویں جڑی تینوں پیاری لگدی ہے۔ اپنے سامنے رکھ کے ویکھ لے تینوں کیڑی پسند ہے۔ اللہ فرماندا جیڑی تینوں پسند ہے نا اپنے واسطے میری راہ وچ او دے۔ حسین نے اکبر وار کے کربلا تے دسیا سی مینوں آ پسند ہے میں آ ہی دتا ہی۔ اللہ دی راہ چ او دے جڑا تینوں اپنے واسطے پسند ہے۔ صحابی رسول اے آیت پاک سنی نا تے آگے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر تے آگے تے عرض کی تھی یا رسول اللہ آ جڑا مسجد نبی دے سامنے باغ ہے نا کھجوراں دا باغ بالکل مسجد نبی دے سامنے اس باغ دے اندر ایک کنواں جدا پانی مٹھا ہے تے میرے نبی اسپیشل اس کنویں دا پانی پین باغ چ جاندے نے۔ عرض کیتی یا رسول اللہ تہاڈا رب فرما رہا ہے میری راہ چ او دیو جڑا پیارا ہے، آ باغ مینوں بڑا پیارا ہے میں سارا ہی دتا۔ سبحان اللہ کہنی بن دی جے سارا باغ ہی دتا۔ ہے حوصلہ ہے کسے جج حوصلہ؟ سارا باغ کملی والا تیرے رب دی بارگاہ چ پیش کیتا۔ میرے نبی نے فرمایا پھر انج کر جڑے تیرے قریبی رشتہ دار نے انہاں چ تقسیم فرما دے، کیونکہ سخاوت کرنی ہے۔ تے اما عائشہ نے پوچھا کملی والا پہلے کنوں دیواں؟ میرے نبی نے فرمایا جدا دروازہ تیرے دروازے دے بہتا قریب ہے پہلے انہوں دے، جدا دروازہ قریب ہے او دا حق زیادہ ہے۔ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے رشتہ داراں چ تقسیم کر دے۔ ایک صحابی گھوڑا لے کے آگئے، عرض کی تھی کملی والے تیری زلفان دی قسم میں سب تو پیارے میں پیش کیتا۔ حضور فرما اپنے بیٹے نو میرے والو تحفہ دے دے۔ یعنی صحابہ وہ چیزاں لے کے آئے جڑی سب تو زیادہ پیاریاں لگ دیا سن۔ آسی سخاوت آج ساڑا کی حال ہو گیا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ بڑا مٹھا جا ترجمہ تیرے میرے کردار دا کیتا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے مہر محبت مہر محبت ایک گئی جہانوں پیو پتر ہے ویری تے بھائی وانگے کسائی ہو گئے کدے نہ منگن خیری۔ میاں صاحب فرما دینے مہر محبت گئی جہانوں تے پیو پتر ہوئے ویری بھائی وانگ کسائی ہو گئے کدے نہ منگن خیری۔ اتھے باپ پتر دا ویری تے بھائی بھائی دا ویری ہو گیا۔ پر اسلام نے تے سانو سب کچھ اور دیتا سی۔ اسلام دا قانون کی سی، اسلام دا نظام کی سی۔ بکری دی سری آگئی مدینہ طیبہ دے محلے دے اندر بکری دی سری صدقے دی
6 گھر پورے محلے دے اندر غریب، سارے غریب. پہلے گھر سری آئی، انہوں خیال آیا کہ میرا تے گزارا ہو ہی جاوے گا. جڑا میرا ہمسایہ ہے نا، میرا خیال ہے میرے نال زیادہ محتاج ہے، ہووے نا تے سری او دے گھر نہ بھیج دے ماں. بچے نو سری دے کے ہمسایہ دے گھر بھیجیا. دوسرے نے سوچیا نہیں اے میرے نال زیادہ، میرا نال دا ہمسایہ زیادہ غریب ہے، انہوں بھیج دے ماں. انہوں بھیج دیتی، انہیں اگلے نو بھیج دیتی، انہیں اگلے نو تے چوتھے نے، پنجویں تے پنجویں نے، چھویں تے چھویں نے، پہلے نو پھر دوبارہ بھیج دیتی. بولیا جے سبحان اللہ. ایک بکرے دی سری 6 گھراں وچوں ہو کے پھر پہلے گھر وچ ہی آ گئی. آسی اسلام دا نظام ایثار. بڑی مشہور حدیث پاک جنگ یرموک دا موقع. نبی پاک دے صحابی حضرت ابو جہم رضی اللہ تعالی عنہ فرماندے آپ فرماندے نے کہ میں زخمیوں نو پانی پلان دی ڈیوٹی سے میری. آپ فرماندے نے میں اپنے چاچے دا بھائی پہ ڈھونڈنا. اچانک زخمیہ جو منوں دی آواز آئی، وہ پانی پانی پہ پکار دے. فرماندے نے میں دوڑ کے دے قریب گیا، او دے لبا دے نال پانی دا پیالہ لگایا. فرماندے نے ادھروں آواز آئی پانی. میرے چاچے دے پتر نے پانی ہٹایا تے کہن لگا پہلے انہوں پلا کے آؤ. فرماندے نے میں جا کے ویکھیا او حضرت ہشام بن عمر بن عاص نے. آپ فرماندے نے میں حضرت ہشام بن عاص نے نہ انہاں دے قریب گیا، لباں دے نال پیالہ لگایا. کسے اور زخمی دی آواز آئی پانی. اپنا پیالہ ہٹا کے فرمان لگے پہنو انہوں پلا کے آؤ. فرماندے نے میں تیسرے کل گیا، میرے پہنچ دیا تک وہ شہید ہو گیا. میں دوڑ کے دوجے کو لایا، وہ بھی شہید ہو گیا. میں پہلے کو لے آیا، میرے چاچے دا پتر بھی شہید ہو گیا. پیاسے ہی ٹر گئے پر جاندیاں جاندیاں اظہار کر گئے. میرے تیرے واسطے سبق چھوڑ کے گئے. میرے گرامی قدر حضرات، آسی و نظام میرا جڑے نبی نے اسلام دا عطا فرمایا سے تیری وجہ تو تیرے مسلمان بھائی نو کدرے کو تکلیف نہ ہوگے. کم از کم اتنا کر کے جو اپنے لیے پسند کرنا او اپنے مومن لیے پسند کر. کہ تو یہ پسند کرنا نا کہ تیری بے عزتی کوئی نہ کرے، پھر تو بھی نہ کسے دی کر. کہ تو چاہنے نا کہ تینوں دودھ چ پانی پا کے کوئی نہ دے وے، پھر تو بھی 2 نمبر دوائی نہ ویچ. کہ تو چاہنا ہے کہ تینوں کپڑا کوئی ڈبل قیمت نہ دے وے، پھر تو بھی جتی سستی ویچ. کہ تو چاہنا ہے نا تیری بیٹی نو سسرال دے اندر او دی ساس تنگ نہ کرے، پھر تو بھی اپنی بہو نال مٹھا بولیا کر. جو اپنے لیے پسند کرنا وہ اپنے مومن بھائی لیے پسند کرنا. اسلام دا نظام ہے نا. ایک حدیث خلاصہ ہے سارے اسلام دا، اسلام دی تعلیمات دا. میرے نبی فرمایا جو اپنے لیے پسند کرنا ہے وہ دوسرے لیے پسند کر، تے جو اپنے لیے پسند نہیں کردا وہ دوسرے واسطے بھی نہ کر. گرامی قدر، اتنے زیادہ واقعات نے کہ اگر میں بیان کرتے الحمدللہ منوں کئی جمعۃ المبارک دے خطبات صرف اثار دے اتے دینے پہ جانے. جدو سڑک تے گڑی لے کے جاندے ہو وہ کو پیدل ٹردہ ہوئے تے او دے واسطے گڑی روکے تے پیدل بندے نو رستہ دے دینا، پہلے تو چلا جا. یہ بھی اثار ہے. کسی نو چنگا کھانا کھلا دینا، یہ بھی اثار ہے. نوجوانوں، اسلام دا اصول کیے، ضابطہ کیے. میں بے شمار بزرگان دین دے بارے اور صحابہ دے بارے پڑھیا. حضرت عمر فاروق نے 400 دینار دی تھیلی اپنے غلام نو دے کے فرمایا او صحابی دے گھر دے کے آ. صحابی کون نے؟ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ. کسی دن انشاءاللہ ندیمہ پوری سیرت عرض کراں گا. 400 دینار دی تھیلی دے کے فرماؤ دے گھر دے کے آ تے کو قریب کھلو جاویں تے میں نو آ کے دسیو کر دے کی نے.
غلام گیا جا کے دروازہ کھڑکایا کیا امیر المومنین نے تو آڈے گھر جیا توفہ بھیجے 400 دینار دی تھیلی صحابی رسول نے کول رکھ لئی تے اپنی لونڈی نو بلا کے فرمان لگے 10 دینار لے جا او صحابی بڑے ماڑے نے انہاں دے گھر دے کے 10 فلانے دے 10 فلانے دے 400 دینار دی تھیلی ختم ہو گئی غلام نے آ کے عرض کی تھی حضور انہاں ایک بھی نہیں رکھیا حضرت عمر فاروق نے دوسرے 400 دینار دی تھیلی بنائی فرمایا جا انہوں حضرت عمر بن جمود دے گھر دے کے آتے ویخ کیا او کی کر دینے آپ دے گھر لے کے گئے آپ نے راکے تے آکھیا میرے والو عمر فاروق دا شکریہ ادا کرے آجے تے لونڈی نو بلا کے فرمان لگے 7 دینار او فلانو دے کے 20 دینار او فلانو دے کے 10 دینار فلانو دے کے آخری 2 دینار بچ گئے 2 تے بی بی بول کے کہنے لگی جی اسی بھی غریب ہم کچھ سانو بھی دیو اپنے گھر عالم میں اسی بھی غریبوں کو سانو بھی دیو وہ 2 دینار بیوی نو دے دیتے حضرت عمر فاروق نو غلام نے آ کے دسیا کہ جی آپ نے بھی انج سخاوت کیتی ہے حضرت عمر فاروق نے اس ویلے انج کر کے ہاتھ اٹھا لے تے عرض کی تھی شکر ہے مالکہ تیرا میری رایا ویچ انج دے بھی رکھے نہیں اور جدو حکمران انج دے ہون پھر رعایا انج دی ہون دیئے اور بھی صحابی سن جڑے ایک دوجہ نو پانی پلان دیاں جنگ دے اندر ایک دوسرے واسطے پانی دا اثار کر دیاں فوت ہو گئے شہید ہو گئے تے حضرت خالد بن ولید نے انج کر کے انہاں دی اللہ شاہتے کلو کے سلوٹ مار کے نا تے آپ فرمان لگے میرے والو بھی سلام ہوئے توڑے رب والو بھی توڑے تے سلام ہوئے آؤ لوگ سن اثار کرنے والے سن قربانیاں دینے والے نوجوانوں میں کدی بات عرض کراں ایک اللہ دے ولی بنی اسرائیل دے 400 سال عبادت کی تھی ایک دن پہاڑ دے قریب بیٹھے تے خیال آیا کی سی جرا پہاڑ نہ بنا دا تے لوگ سیدھے رستے تے ٹر دے لوگاں نو پہاڑاں تے چڑھنا نہ پیندا اللہ نے اپنے نبی نو وقت دے نبی نو فرمایا جا انہوں پیغام دے کے تے انہوں میرا پیغام دے کے کہا کہ تے عبادت اپنے کول رکھ میری قدرت دے معاملے چ نہ بولیا کر میں رب ناراض ہو گیا تو صرف ہی دو کھچ جاویں گا اللہ دے نبی نے جدو ولی نو پیغام دیتا انہیں سجدہ کیتا کہنے لگا ربا تیرا شکر ہے اللہ دے نبی نے فرمایا رب تینوں دوزخی پیا کر دائی تو شکر دے سجدے پیا کرنا ہے انہیں عرض کی دی رب دا شکر پیا کرنا میں رب نو یاد دے ہیں میرا رب منو یاد دے کر دائی عرض کر دے نبی اللہ نو میرا پیغام دے آجے کہ منو دوزخی جی سٹنائی کہ انج کری ربا ساری دنیا نو جنت دے دے تے سارے دے بدلے میں نو کلے نو دوزخ دے دے اللہ نے فرمایا نبی تیرا اساری پہ چک کردہ سا اللہ نے فرمایا تم بھی جنتی ہے قیامت نو جدی سفارش کرے گا وہ بھی جنت جاوے اسار کیتا نا انہیں جان دا اسار کیتا جان دا ایک اللہ دے ولی حضرت احمد حماد حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ کشف المعجوب چے لکھ دینے حضرت احمد حماد رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے بہت بڑے ولی داتا پیا فرما دینے کسی انہوں نے پوچھا توڑی توبہ کیویں قبول ہوئی تو سن کیویں توبہ کی تھی کیویں ولی بنے آپ فرما دینے میرے نا کنہ ویچ آواز پئی ایک آیت پاک دی جڑی میں آیت پاک پڑھی کہ اللہ فرما دا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ آپ فرما دینے تے میں دل چ سوچیا میں کھانا نہیں کھانا کرنا ایک لقمہ کھا کے باقی اثار کر دینا ہے آپ فرما دینے میں کھانا اثار کر دینا میں جنگل چ چلا گیا جنگل چ ڈیرے لگا لے ایک دن میں ویکھیا کہ شیر انہیں اونٹ نو حملہ کر کے زخمی کیتا آپ فرما دینے اونٹ کھامن واسطے پہاڑ دی چوٹی تے لے گئے تے میں ویکھی جاواں او اونٹ نو سامنے رکھے تے او دور جا کے بیٹھ گیا جنگل دے سارے درندے آئے اس اونٹ نو کھارے شیر دیکھ رہا آپ فرما دینے میں قریب بیٹھا دیکھ رہا جب سارے جانور چلے گئے تے شیر دوبارہ کھانا کھاما لگا نا اونٹ کھاما لگا تے ایک لومڑی لنگڑی لومڑی آئی شیر دوبارہ بیٹھ گیا لومڑی بھی کھا کے چلے گی جیڑا تھوڑا جا بچ گیا وہ شیر نے کھا لیا تے شیر میرے وال ویک کے کہنے لگا جیڑے نصار تے جیڑے سخاوتاں تو پیا کردہ پھرنا ہے تے کتے بھی کر لیں دینے لقمے دا اثار کوئی اثار نہیں کہنے لگا جیڑے مرد ہوں دینے وہ جانا نثار کر دینے وہ جانا نثار کر دینے
تائیوں حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ نو آپ نو ملن واسطے آئے حضرت شفیق بلخی بہت بڑے ولی آئے بیس بدل کے آئے فرماتے نے کتھوں آیا خیا پک بلخ جو آیا ہوں فرماتے نے تیرے بلخ دے اندر ایک شفیق بلخی آئی فرمایا جی میں جاننا عبداللہ بن مبارک فرمان لگے دس تیرے محلے دے لوگاں دا عمل کی آئی عرض کی دل پالا مل جاوے کھا لیندے نے نہ ملے صبر کر دینے آپ نے فرمایا جیڑا کام تسی کر دیو ساڑے کتے کر دینے مل جاوے کھا لیندے نہ ملے صبر کر دینے شفیق بلخی عرض کر دینے لج پالا پھر تسی کی کر دیو فرمایا سی نہ ملے صبر کرنے مل جاوے ونڈ دینے ملے صبر کر لیا اینا کتے سخاوت کتا بھی کر لیندے آپ نے فرمایا کام دے ساڑھے علاقے دے کتے کر دیتے ہیں گرامی قدر حضرات مرد تے جانا نثار کر دیتے ہیں اثار اسلام دا نچوڑ گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی نسل پاک جو حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نویں ایچکن سے لوائی نویں شیروانی پہلی بار پہن کے تے غسل خانے گئے تے غسل خانے جب بیٹھے خیال آیا ہوئے نا تے انہوں اللہ دی راج نہ قربان کر دے ماں غسل خانے چی اتار کے تے دیوار نہ لٹکا کے تے غلام نو آواز دے کے فرما دے اب فلانے ماڑے تے غریب دے گھر دے کے او دے کے آیا تے آپ جد واش روم چو نکلے نا تے غلام نے عرض کی تھی حضور واش روم چو نکلن دا انتظار تے کر لینا سی فرمایا اس آواز تے انتظار نے کیتا کدھرے باہر جاواں تے نیتی نہ بدل جاوے کدھرے نیتی نہ بدل جاوے آسی اسلام دا حسن اسلام دا حسن ہر چے داری صرف کن در راہ او لن تنالو البر حتی تنفقو پڑھا میاں محمد بخش دا کلام آکے تسا تے سبحان اللہ نا گلہ تے کیڑی ہوں دی نا عارف کری رحمت اللہ علیہ فرما دینے مالا والے مالا والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں ہوندے بڑا بڑا سخی ہے حاتم تائی حاتم تائی نو کسی نے پوچھا تو اپنے نالو بڑا بھی سخی ویکھے ہے کہہ لگا ہاں ایک 10 سال دا بچہ ویکھے ہے پوچھا کون کہہ لگا میرے یار دا بیٹا سی میرا یار فوت ہو گیا تے میں افسوس کرن گیا اس بچے نے میں نے پوچھا چاچا جی کھانے جو کی پسند کرو گے میں کہا بیٹا میں نے بکری دا مغز بڑا پسند ہے حاتم تائی کہندا میں اس بچے دے گھر 10 دن رہا انہیں میں نے 10 دن بکری دا مغز کھلایا کہندا جدو میں واپس ٹوڑیا تے میں ویکھا دے صحن دے اندر خون بکھرے میں پوچھا بیٹا یہ خون کتھوں آیا ہے کہنے لگا چاچا جی ابو جی 10 بکریاں چھوڑ کے فوت ہوئے سن تے تسی میرے ابو دے یار ہو نا تسا آکھیا سے میں نے بکری دا مغز پسند ہے میں روزانہ ایک بکری ذبح کر کے تو انہوں بکری دا مغز کھلایا ہے حاتم تائی کہنے لگا او بچہ میرے نالو وڈا سخی سی پوچھن والے پوچھیا تو اس بچے نو کی دے کے آیا حاتم تائی نے آکھیا میں اس بچے نو 1000 بکری دے کے آیا پوچھن والے آکھیا پھر وڈا سخی تے تو ہوئے تو 1000 بکری دیتی انہیں 10 کھلائیاں حاتم تائی کہنے لگا وڈا سخی اوئی سی کیونکہ میں تے اپنیاں لکھاں بکریاں چو 1000 دیتیاں او دے کل تے ہے ہی 10 سن انہیں بھی 10 قربان کر دیتی آئے سخاوت مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے لہذا آ سخاوت ہے آئے سارے اسانو اسلام دا بھی پیغام ہے بانی اسلام دا بھی پیغام ہے آئے سانو رمضان شریف دا پیغام ہے افطاری ویلے
اشار کر کے ویکھیا جے پھر ویکھیا جے تیرے دل وچ سکون کیسا پیدا ہوندے کسے واسطے اشار کر کے ویکھیا جے پھر ویکھیا جے روزہ رکھن دا لطف کیسا آندا ہے ایسا رمضان شریف دے مہینے دے اندر اپنے آپ دے جدو عید دی خریداری بچیاں دی کرن جاؤ نا جڑا محلے چ سب تو غریب ہے نا او دے بچیاں واسطے بھی اونج دے کپڑے لے کے ویکھی جے اپنے بچیاں لے لیا کے پھر ویکھی تینوں عید مناون دا کتنا لطف آندا ہے کسے غریب دا بچہ جدو سن عید مناوے گا یقین کر پھر تیرے دل چ خدا دی ایسی رحمت نازل ہوگی کہ تیرے قلب دے اندر سکون ملے گا او سکون خدا دی رحمت دی نشانی ہوئے گا اللہ تبارک و تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین